جاندیاں ہن بہاراں تو آیا نہیں، تو اج آیا نہیں، رمضان نے لائیاں پکارا، رمضان نے لائیاں پکارا، تو آیا نہیں، تو اج آیا نہیں۔ سال پچھو رب دا پرونا پھر ہونا ہے، لنگ گیا ویلا تے تو بڑا پچھتونا ہے، لنگ گیا ویلا تے تو بڑا پچھتونا ہے۔ اینا آخری بارا، آخری اشرا چل رہے، آخری دن، آخری لمحات چل رہے، اینا آخری بارا تو آیا نہیں، تو اج آیا نہیں، رمضان نے لائیاں پکارا، رمضان نے لائیاں پکارا، تو آیا نہیں، تو اج آیا نہیں۔ قاری صاحب آخری سپارے آتے آئے نے، اتکافیاں میں ہون تے مسیح تے ڈیرے لائے نے، اتکافیاں میں ہون تے مسیح تے ڈیرے لائے نے۔ تینوں پئیا کی ہن مارا، تینوں پئیا کی ہن پھٹکارا، تو آیا نہیں، تو اج آیا نہیں، رمضان نے لائیاں پکارا، تو آیا نہیں، تو اج آیا نہیں، رمضان